اوہ چودھری دا کلا کلا منڈا سی تے اوہدے ویاہ تے نا چودھری آکھیا کہ سارے پنڈ نوں جیہڑا اے نا شادی دے وچ شامل کرنا اے، خوشی دے وچ۔ فیصلہ اوہنے ایہہ کیتا کہ جس گھر دے وچ بندے دی حکومت ہوئے گی، اوتھے گھوڑا داں گے۔ تے جس گھر دے وچ بڈھی دی حکومت ہوئے گی نا، اوتھے ککڑی داں گے۔ بندے دی حکومت تے گھوڑا تے زنانی دی حکومت تے مرغی، ککڑی داں گے۔ اوہنے گامے نوں کہیا، "چل وئی توں ہن گامیا، ایہہ کم تیرا اے۔" گاما مراثی سی پنڈ دا۔ تے اوہدا کم سی کہ توں جیہڑا نا سروے کرنا اے سارا نا، ونڈ کے آ شیواں۔ اوہ گاما جیہڑا نا اوہ بڑا خوش، تے اوہ نکل گیا۔ جدوں گیا گاما اک گھر گیا، گامے نے جا کے آکھیا بئی چودھری دے منڈے دا ویاہ ہویا اے تے چودھری اوس ویاہ دی خوشی دے وچ سارے پنڈ نوں شامل کرنا چاہندا اے۔ تے چودھری نے کہیا کہ توں جا تے جا کے پچھ، جس گھر دے وچ مرد دی حکومت اے، اوتھے گھوڑا دینا اے۔ دو گڑ دیوی۔ انھا محفل وچ بیٹھا ہووے، محفل چپ تے انھا زور دا ہسیا۔ بندیاں پچھیا، یار، گل ہی کائی نہیں ہوئی، بندہ ہی انھا ہے، ہسیا کیوں ہے؟ کیوں ہسیا بھائیا؟ اس آکھیا، یار، تسی نہ پچھو، میری جسمانی گل ہے، اللہ دے ناں نے، تسی نہ پچھو۔ بسم اللہ، میرا ماں پیو۔ انہاں آکھیا، بھائی، تینوں پچھ تے رہساں، ایہہ گل کائی نہیں، توں گل ہی عجیب کیتی۔ اس آکھیا، یار، 14-15 سالاں توں نا میں آ مرداں وی قوت چوں ختم ہویا ودم۔ تے پتہ نہیں اج کیویں خیال تے آیا ہے۔ ایہہ اٹھی کھلا، میں تاں اپنا پھد تے ہسدا۔ او جیہڑا نال بیٹھا ہی نا، اس آکھیا، خدا دے ناں، اپنا پھد، میرا تاں چھوڑ دے۔ ٹھیک ہو گیا جناب۔ انھا محفل وچ بیٹھا ہووے، محفل چپ تے انھا زور دا ہسیا۔ بندیاں پچھیا، یار، گل ہی کائی نہیں ہوئی، بندہ ہی انھا۔